الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى. سرکار دی محفل وچ سرکار دی گل چھیڑو. سرکار دی محفل وچ سرکار دی گل چھیڑو. او دی زلف دی بات کرو. رخسار دی گل چھیڑو. تک لینا کیویں رحمت پھر جوش چ آندی ہے. تک لینا کیویں رحمت پھر جوش چ آندی ہے. غم خار دی مجلس وچ گناہگار دی گل چھیڑو. سرکار دی محفل وچ سرکار دی گل چھیڑو. قربان کیویں ہویا عثمان غنی ورگے. قربان کیویں ہویا مظلوم مدینے دا. عثمان غنی ورگے سردار دی گل چھیڑو. سرکار دی محفل وچ سرکار دی گل چھیڑو. گل آئی وفاواں دی پھر مک دی مکاؤ یارو. گل آئی وفاواں دی پھر مک دی مکاؤ لوگو. جڑا غار چ ڈنگ کھاوے اس یار دی گل چھیڑو. جڑا غار چ ڈنگ کھاوے اس یار دی گل چھیڑو. جتھے کملی والے دیتے سی پہلی وہی اتری. جتھے کملی والے تے سی پہلی وہی اتری. ایمان کرو تازہ اس غار دی گل چھیڑو. کائنات دے محبوب نبی محمد
صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ نو اللہ نے عظمت عطا فرمایا بچپن ہے میرے نبی دا پیغمبر علیہ السلام دا بچپنا سونے محمد مصطفیٰ دا بچپنا یار بچیاں دی گل کریے مکے دے اندر بھی بچے موجود نے مکے دے اندر بنو سعد دے اندر بھی مکے بچے موجود نے چھوٹے چھوٹے بچیاں وچوں اگر نمایاں نظر آندے نے تے محمد صلی اللہ علیہ وسلم اگر بکھرے بکھرے تے نکھڑے نکھڑے نظر آندے نے محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دی پیدائش ہوئی ہے نا انج کر کے سردار عبدالمطلب نے اٹھایا ویکھیا محمد بڑا سونا میرے نبی نو جیڑا ویندے کہندے بڑا سونا میرے مصطفیٰ نو جیڑا تک دے کہندے بڑا سونا مکے والے کہندے نے بڑا سونا مکے تو اردہ گرد آن والے کہندے نے بڑا سونا میرے نبی دیاں خوبصورتیاں دے تذکرے ہر ایک زبان تے جاری نے آسمان تو جبریل اترے جبریل دا پیغام سننا تے کی کہندے نے سر تو مشارق الارض و مغاربہا ما رأیت مثل محمد صلی اللہ علیہ وسلم کہندے نے لوگوں میں مشرق مغرب پھریا شمال جنوب پھریا تسی ایک گل کر دے ہو ایڈا سونا نہیں ویکھیا اللہ دی قسم میں نبیاں وچوں بھی ایڈا سونا نہیں ویکھیا جڈے سونے محمد صلی اللہ علیہ وسلم تے کہن والا بڑی پیاری گل کر دے بی بی آمنہ دا جو لالے ساری دنیا جو بے مثالے ماشاءاللہ جنہیں کہے جے نا انہیں سبحان اللہ ضرور کو آ رہے ہیں انشاءاللہ مجمع لگے گا محفل جمے گی سرکار دی محفل سرکار دی گل ہوئے گی انشاءاللہ او بی بی آمنہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے گل مقدرہ دی کی سناوا آنکھیں حلیمہ میں واری جاوا آنکھیں حلیمہ میں واری جاوا سونا مکھڑا سونی چالے ساری دنیا چوں بے مثالے بی بی آمنہ دا جو لالے ساری دنیا چوں بے مثالے او صدیق عمر دی کیا باتیں ملیا جنانو آقا دسا تھے صدیق عمر دی کیا باتیں ملیا جنانو مدنی دسا تھے ستے اجوی سونے دے نالے ساری دنیا چوں بے مثالے وہ کہندے نے باقی صحابہ دی شان سنائی جاندی ہے ابو بکر و عمر دی شان وکھائی جاندی ہے صحابہ دی شان سناندے نے ہر کوئی لیکن کسے نے ابو بکر و عمر دی شان ویکھنی ہوئے تے مدینے ٹر جاوے روزہ رسول دے اندر ستے اجوی سونے دے نالے ساری دنیا چوں بے مثالے او غنی علی تم صدقے جاما کیتیاں سونے نالو نا وفاوا رتبہ او ناندہ
صحابہ کمالے ساری دنیا چوں بے مثالے میری مجلس دے اندر میری محفل دے اندر ایسے بھی بیٹھے نے جڑے میرے نبی دے نال محبت کر دے نے ایسے بھی موجود نے جڑے نبی دے صحابہ نال پیار کر دے نے تے ایسے بھی موجود نے جڑے اہل بیت نال پیار کر دے نے حسن و حسین نال پیار کر دے نے پھر میں محبت اندر کہاں گا حسن بھی سونا سونا حسین اوے دوویں نانے دے دل دا چین سبحان اللہ بندی ہے اللہ والے کو سبحان اللہ عظمت صحابہ عظمت اہل بیت شان حسن و حسین حسن بھی سونا سونا حسین اوے دوویں نانے دے دل دا چین کیا شان پائی کیا شان پائی زہرا دلالے ساری دنیا چوں بے مثالے او بی بی آمینہ دا جھلالے ساری دنیا چوں بے مثالے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن سونا لڑک پن سونا جوانی سونی جدو میرے مصطفیٰ نو نبوت ملیا میرے پیغمبر نبی بن گئے اللہ نے نبی بنا کے مبعوث فرمایا تے اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ کہ اللہ فرما دینے یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا آؤ میں تینوں اج دے جلسے دی دعوت دیواں اج دی کانفرنس دا پیغام سناواں او میرے مسلمان ویراں کلمہ پڑھن والےاں سونے نبی نو منن والےاں اج دا پیغام وے جدوں اللہ نے سانو سونا نبی دے دتے پھر غیراں دا پلہ پھڑن دی لوڑ یا تو کوئی آنکھو نا نبی نالو بھی کوئی سونا ہے تو چلو ادھر ٹور پینے ہیں جس سارا قرآن پڑھے ہمیں گالیوں سمجھ آوے کہ نبی نالو سونا ہے ہی کوئی نہیں پھر ادھر ادھر جان دی لوڑ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری لے لوگو آئی ساڑی دعوت جے لوکی سانو آندے نے اے بے مرشدے نے انہاں دا پیر ہی کوئی نہیں لے بھی گل موک گئی تسی ساڑے نامے لاؤ چابی سی پیر کسے نو منیا تسی قیامت علی دیوی ایو ہی کہنا ہے کہ اللہ سونیا انہاں نے کسے نو مرشد پیر منیا ہی کوئی نہیں اللہ فرمان گے انہاں نے میرے نبی محمد نو تے مرشد منیا سی پھر تسی آکھیا جے سانو نہیں پتا اللہ فرماندے نے جے توانو نہیں پتا تو مینوں تے پتا ہے نا جڑے جنہ جڑے پھڑے سن انہاں نال ٹر جاؤ اے جڑی جماعت اہل حدیث ہے اے جنت چ جائے گی تو سونے مرشد محمد دے نال صلی اللہ علیہ وسلم نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے او جنت جے تو جانائی
حب رکھ لے پنج تن دی۔ لے بھی ساڑھے جلسے تے اے بھی دعوت آگئی جے، اسی اس دعوت دے بھی منکر، اسی پنج تن دے منکر، اسی آنے محبت رکھو، پنج تن نال پیار کرو، لیکن پنجاں تے پہنچن تو پہلے چون دی بھی تے لوڑ ہے نا، او پنجاں تے پہنچن تو پہلے چار دی گنتی کڑ کے وکھا، چار تو بغیر پنج تک پہنچ کے وکھا۔ او جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی، او جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی۔ پنجانو جے مننا ہے پہلے چار ضروری نے، پنجانو جے مننا ہے پہلے چار ضروری نے، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے۔ مومن جے تو کہلانا ہے، قرآن نے مومن انہاں نو آکھیا ہے جڑے نبی دیاں بیویاں نو ماں من دینے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، مومن ہوئے جڑا عائشہ، حفصہ، خدیجہ، زینب انہاں نو ماں من دے، تو جڑا انہاں نو ماں نہیں من دا قرآن آن دے او مومن۔ او مومن جے تو کہلانا ہے من نبی دیاں بیویاں نو، انہاں ماواں دیاں عظمتاں دے اقرار ضروری نے، انہاں ماواں دیاں عظمتاں دے اقرار ضروری نے، نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے۔ کائنات دے محبوب نبی محمد صلی اللہ علیہ وسلم نو میرے مصطفیٰ نے عظمتاں شانہ مقام مرتبے بڑا عزتاں عظمتاں عطا فرمائیاں۔ آؤ پھر میرے مصطفیٰ نل پیار کریے، انج دا پیار کریے جویں دا پیار ابو بکر صدیق نے کیتے، جویں دا پیار عمر بن خطاب نے کیتے، جویں دا پیار عثمان ذوالنورین نے کیتے، جویں دیاں محبتاں علی المرتضیٰ نے کیتیاں نے۔ اللہ دی قسم ہے انہاں دے دلاں وچ محبت مصطفیٰ آئی، ساریاں محبتاں ختم ہو گئیاں۔ جڑے دل وچ مصطفیٰ ہون، محمد ہون صلی اللہ علیہ وسلم، اوتھے کوئی ہور رہندا نہیں۔ ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا، ہے سب تو سونا گھرانہ نبی دا۔ علماء تشریف لا چکے نے، سید والے دے اندر موجود نے، انہاں دے بس انتظار اچھ میں تو انہوں تھوڑا جہاں دھیانے لایا ہے، نالے کچھ چار بندے ہور جڑ جان آ رہے نے، ساتھی کچھ نماز پڑھ رہے نے، کچھ کھانا کھا رہے نے۔ انشاءاللہ محفل جمے گی، رونق لگے گی، قرآن و حدیث دیاں گلہ ہون گیاں، صحابہ دی عظمت اور نبی دے دیوانیاں دے تذکرے ہونگے۔ ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا، ہے سب تو سونا گھرانہ نبی دا۔ سونے نبی دی بڑی اعلی شان نازل جدے تے ہویا قرآن، ملیا سکون تے ٹوٹ گئی تھکانے، میں پڑھیا جدوں وی
ترانہ نبی دا ہے سب تو سونا گھرانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ہے سب تو سونا گھرانہ نبی دا